الحمد للہ الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونؤمن به ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ولا وزير له ولا معين له ولا مثل له ولا مثال له ولا جسم له ولا جسيم له شهادة تكون للنجاة وسيلة ولعلو الدرجات كفيلة ونشهد أن سيدنا وسندنا وشفيعنا ومرشدنا وملجانا ومأوانا وحبيبنا وحبيب ربنا وطبيب
وطبيب قلوبنا وطبيبنا وطبيب قلوبنا محمدا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين وقال النبي صلى الله عليه وسلم إن الرسالة والنبوة قد انقطعت فلا رسول بعدي ولا نبي. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. سبحانك لا علم لنا سبحانك لا علم لنا إنك أنت السميع العليم. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. کہ محمد سے وفا تو نے کہ محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں. میرا رب کہندا ہے کہ محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں. یہ جہاں چیز کیا ہے سب لوح قلم تیرے ہیں. اگر جنت میں جانے کا ارادہ ہو تمامی کا
اگر جنت میں جانے کا ارادہ ہو تمامی کا، گلے میں ہار پا ڈالو محمد کی غلامی کا۔ صلی اللہ محمد کی غلامی دین حق کی شرط اول ہے۔ محمد صلی اللہ علیہ وسلم، محمد کی غلامی دین حق کی شرط اول ہے۔ اگر ہو اس میں ذرا خامی تو سب کچھ نامکمل ہے۔ ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ درود پاک۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید۔ تمام تعریفاں اس خدائے ذوالجلال دے واسطے جس نے بغیر ستونہ تو آسماں بنایا، زمین دا نرم فرش بچھایا، چڑیاں نو چہکنا سکھایا، پھلاں تے کلیاں نو مہکدا بنایا، سانو اشرف المخلوقات بنایا اور امت محمدیہ وچوں پیدا فرمایا۔ لکھاں تے کروڑہا درود و سلام آقا نامدار سرور کائنات فخر موجودات ہادی سبل خاتم الرسل نور الہدا خیر الورا بدر الضحا فخر الدجا امام الانبیاء امام الاتقیاء خاتم الانبیاء محمد مصطفیٰ احمد مجتبیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس تے واجب الاحترام قابل صد احترام میرے دوستوں، بزرگوں اور عزیز ساتھیوں، انگریزی مہینہ دے اعتبار دے نال یہ جڑا مہینہ ہے نا ستمبر دا، یہ اپنے اندر خصوصاً پاکستان دے اندر اس اسلامی جمہوریہ پاکستان دے اندر یہ ستمبر دا مہینہ ایک اپنی شان رکھدا ہے۔ کیوں
اس واسطے کہ نبوت دا دعوی کرن والا غلام احمد مرزا غلام احمد قادیانی اس نو اور اس دے منن والیاں نو کافر قرار دے دیتا گیا، جڑے کہ پہلا بھی کافر سن۔ صرف ایک پاکستان دی اسمبلی آئین دی اندر یہ لکھ دیتا گیا کہ جیڑا بندہ امام الانبیاء علیہ السلام دی نبوت تو بعد آپ تو بعد رسالت و نبوت دا دعویٰ کرے گا وہ کافر ہے۔ اور اس ستمبر دی 7 تاریخ سن 1974 دے اندر انہوں کافر قرار دے دیتا گیا، اور ہر سال جدو اے مہینہ آندا ہے اس مہینے دے اندر مساجد دے اندر علماء اور ملکی سطح تے بڑے بڑے اجلاس کانفرنساں جلسے ہوندے نے اپنی نئی نسل نو دسن واسطے کہ اے او مہینہ ہے جس دے اندر اس مرزائی ٹولے نو کافر قرار دے دیتا گیا، اور انہاں نو کافر قرار دین دے واسطے ہزارہا علماء اور ہزارہا مسلمانہ نے قربانیاں دیتیاں۔ اے اجلاس اے کانفرنساں انہاں دا مقصد صرف اور صرف یہی ہے کہ اپنی نئی نسل نو آگاہ کیتا جائے، اور وقت دے موجودہ حکمراناں نو اے دسیا جائے کہ مرزائی انہاں دی پوری کوشش ہوئے گی کہ سانو دوبارہ مسلمان قرار دے دیتا جائے، او اس شکنو آئین دے اس قانون نو توڑن دی کوشش کرن گے۔ یہ انہاں نو بھی یاد دہانی کرائی جاندی ہے حکمراناں نو بھی کہ سوچ سمجھ کے اس مسئلے دے وچ قدم اٹھایا جے، اس مسئلہ ختم نبوت دے واسطے جدوں دا پاکستان بنیا ہے نا سن 47 تو لے کے بنن تو پہلا تا شہادتاں ہوئیاں، یاد رکھو ملک پاکستان سن 1947 دے اندر 14 اگست 1947 دے اندر جدو وجود چایا، اے دے وجود دے وچ آن تو بعد اج تک اج دی تاریخ تک اج 10 ستمبر سن 2021 جمعے دا دن ہے، جدوں دا پاکستان بنیا اج دی تاریخ دے وچ سب تو زیادہ شہادتاں جس مسئلے دی خاطر پاکستان دے اندر ہوئیاں او مسئلہ ختم نبوت جے، یاد رکھو ایک ایک دن دے اندر ہزارہا قربانیاں ہوئیاں۔ اور اگر میں تھوڑا جا پیچھے چلا جاواں نبی کریم صلی اللہ علیہ وسلم دے دور تو بعد سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دی خلافت آپ دی خلافت دی اندر مسلمہ کذاب نے اعلان نبوت دا دعویٰ کیتا، اور اعلان نبوت دا دعویٰ جدو کیتا سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ او دے خلاف جہاد دا اعلان کیتا، اور یمامہ دے اندر جنگ ہوئی۔
نبی کریم صلی اللہ علیہ وسلم دی اعلان نبوت تو لے کے ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دے خلافت دے زمانے تک ٹوٹل نبی علیہ الصلوۃ والسلام دا 23 سالہ نبوت اعلان نبوت والی زندگی اتھوں لے کے اور ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دے ختم نبوت دے اس مسئلے اس تو جنگ تو پہلا صرف اور صرف 269 صحابہ شہید ہوئے، صرف 260 تے 969 ایک کٹ 70 269 صحابہ شہید ہوئے۔ لیکن یاد رکھو جدو مسئلہ ختم نبوت دی واری آئی اس ایک جنگ وچ 1200 صحابہ شہید ہوئے۔ کنے 1200 صحابہ دی شہادت ہوئی، اور یاد رکھو انہاں 1200 صحابہ دی وچ 700 نبی علیہ السلام دے تیار کیتے ہوئے حافظ قاری تے عالم شہید ہوئے۔ میں اگر کہاں تو ایک گل غلط نہیں ہوئے گی، سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ دے دور دے اندر مسئلہ ختم نبوت دے واسطے جس طرح اس وقت دے مسلمانوں نے 1200 نے شہادت پائی مسئلہ ختم نبوت دے واسطے، تے پاکستان دے اندر مسئلہ ختم نبوت دے واسطے 10,000 تو زیادہ مسلمانوں نے شہادت پائی، اور انہاں دے اندر علماء دی تعداد کثیر ہے۔ بڑے افسوس دے نال یہ گل کہنی پیندی ہے کہ ملک دا نام کی ہے اسلامی جمہوریہ پاکستان، اور مسئلہ ختم نبوت دے تحفظ واسطے بار بار کانفرنساں کیتیاں جاندیاں نے۔ تو میرے دوست اور بزرگوں، امام الانبیاء سرور کائنات فخر موجودات محمد، سارے کہہ دو محمد صلی اللہ علیہ وسلم دی ختم نبوت تے قرآن وچ بے شمار دلیلہ موجود نے۔ ویسے تا علماء نے 200 آیتاں لکھیاں نے ختم نبوت تے، تو آڈے سامنے چونکہ وقت دی نزاکت تے وقت گھٹ ہوندا ہے، چند آیات مبارکہ جنہاں دی اندر امام الانبیاء علیہ السلام دی ختم نبوت دا ذکر ہے، اور او چند احادیثاں جنہاں دی اندر امام الانبیاء علیہ السلام دی ختم نبوت دا ذکر ہے، اے بیان کر کے میں چاہنا وا کہ میرا بھی ایمان تازہ ہو جائے تو آڈا بھی تازہ ہو جائے۔ رب العالمین نے واضح اعلان فرمایا بسم اللہ الرحمن الرحیم ما کان محمد ابا احد من رجالکم وَلَٰكِن رَّسُولَ اللَّهِ وَخَاتَمَ النَّبِيِّينَ۔ رب العالمین نے اعلان فرمایا کہ محمد صلی اللہ علیہ وسلم تہاڈے مرداں دے وچوں کسے دے باپ نہیں، وَلَٰكِن رَّسُولَ اللَّهِ، لیکن وہ اللہ دے رسول نے، وخاتم النبیین،
اور نبیاں دے اتے مہر نے خاتم النبیین، خاتم دا مینا ختم کرنے والا۔ ان نبوت دے خود خدا اللہ فرما رہا ہے قرآن دے اندر کہ میرا نبی نبوت والے سلسلے نو ختم کرنے والا، نبوت والے دروازے نو بند کرنے والا، نبوت والے سلسلے نو ختم کرنے والا، خاتم النبیین۔ اور خاتم دا مینا ایک مہر ہے، ان نبوت دے دروازے تے مہر لگ جان والا۔ میرے نبی تو بعد نبوت والا دروازہ بند ہو گیا۔ نبوت والا دروازہ، حضرت آدم علیہ السلام تو دروازہ کھلیا، انبیاء اس دروازے دے ذریعے لوگاں تک اللہ دا پیغام، اللہ دے احکام پہنچان واسطے آندے رہے، اور آخری اس دروازے تو داخل ہون والے، اس نبوت والے دروازے تو آخری اللہ دے نبی تے رسول داخل ہون والے میرے نبی تے تیرے نبی تے نبیہ دے نبی محمد عربی صلی اللہ علیہ وسلم دی ذات اقدس۔ جدو میرا نبی اس دروازے چو داخل ہو گیا، ہن دروازہ بند، ہن دروازہ بولو، نبوت والا دروازہ بند۔ ہن قیامت دی صبح تک میرے نبی تو بعد کوئی نبی نہیں آ سکتا۔ خود خدا نے قرآن دی اندر اعلان فرمایا ولیکن رسول اللہ، اور لیکن اللہ دے رسول نے محمد عربی صلی اللہ علیہ وسلم، اور فرمایا وخاتم النبیین، تے نبیاں دے اتے مہر نے اے دروازہ بند ہو کے ان مہر لگ گئی کہ آج تو بعد قیامت ہن آ سکتی ہے لیکن ہور نبی آ سکدا، قیامت آ سکتی ہے نواں رسول آ سکتا نہیں۔ اور اسی طرح رب العالمین نے قرآن مقدس دے اندر فرمایا، آ میرے محبوب پیغمبر، اللہ نے فرمایا جبرائیل جی رب جلیل کی آرڈر تے حکم ہے، فرمایا میرے نبی دے کول جا، فرمایا جا کے میرے نبی تک پیغام پہنچا، اپنی امت دے سامنے میرا نبی اعلان کرے، یا اللہ کی اعلان کرے، آواز آندی ہے یا ایوہ الناس، اے لوگو قیامت دی صبح تک آن والے لوگو، انی رسول اللہ علیکم جمیعا، میں تواڈی ساریاں دی طرف رب دا رسول بن کے آیا ہاں۔ اے وی میرے نبی دے محبوب پیغمبر دی ختم نبوت دی دلیل ہے۔ پہلا نبی آئے صرف قوم تک، قبیلے تک، اپنے اپنے علاقے تک، لیکن میرا نبی اعلان کر رہا جے یا ایوہ الناس انی رسول اللہ علیکم جمیعا، میں تواڈے سارے واسطے اللہ دا رسول بن کے آیا ہاں۔ اے بھی میرے محبوب پیغمبر علیہ السلام دی ختم نبوت دی دلیل جے۔ اسی طرح رب نے قرآن دے اندر ایک دوسرے مقام تے فرمایا الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی۔ اس آیت مبارکہ دے اندر اللہ فرما رہے نے آج دے دن میں تواڈے واسطے تواڈے دین نو مکمل کر دیتا۔ پہلے کسی کتاب دے اندر اے آیتاں آئیاں نہیں، تورات دے اندر اس طرح دی آیتاں نہیں آئیاں جدی اندر رب نے آکھیا ہوئے میں دین مکمل کر دیتا۔ زبور دے اندر آیتاں ایسیاں احکام نہیں آئے رب نے آکھیا ہوئے میں دین مکمل کر دیتا۔ انجیل دے اندر ایسیاں آیتاں نہیں آئیاں رب نے آکھیا ہوئے میں دین مکمل کر دیتا۔ ابراہیم علیہ السلام دے صحیفے دے اندر ایسیاں آیتاں نظر نہیں آندیاں جس دے اندر آکھیا ہوئے رب نے میں دین مکمل کر دیتا، لیکن رب نے قرآن دے اندر اعلان فرما الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی۔ میرے دوست اور بزرگوں، رب العالمین اس آیت مبارکہ دے اندر فرما رہے نے ہن دین نو میں مکمل تے کامل تے اکمل کر دیتا، یعنی کہ میرے نبی تو بعد ہن کوئی نبی بھی نہیں آنا تے نواں دین بھی کوئی نہیں آنا۔
ہن کوئی نیا نبی بھی کوئی نہیں آنا تے نئی شریعت تے دستور بھی آنا. بولو میرے محبوب پیغمبر دی اے آیت مبارکہ بھی میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام دی ختم نبوت دی دلیل جے. چوتھے نمبر دے ہوتے رب العالمین نے سورہ بقرہ دی اندر فرمایا والذین یؤمنون بما انزل الیک وما انزل من قبلک. رب العالمین فرماندے نے جڑے لوگ ایمان لے آئے اونا وحی ہوتے بما انزل الیک جڑی تیرے اتے نازل ہوئی قرآن دی سورت دی اندر. میرے محبوب پیغمبر تے وہی نازل ہوئی قرآن دی سورت. فرمایا جڑے بندے تیرے قرآن تے ایمان لے آئے والذین یؤمنون بما انزل الیک جڑی وہی تیری طرف نازل کی تھی گئی اس تے ایمان لے آئے. اور فرمایا وما انزل من قبلک اور اللہ فرماندے نے تیرے تو پہلا جو کچھ نازل ہویا او دے تے ایمان لے آئے. تیرے تو پہلا اگر میرے نبی تو بعد نبوت دا دروازہ کھلا رہندا نا تے اللہ رب العزت اس آیت نو ایتھے ہی نہ ختم کر دے بلکہ کیا جاندا میرے نبی جڑے تیرے تو پہلا وحی آئی او دے تے ایمان لے آئے تیرے تے ایمان لے آئے اور بعد ہی کا تیرے تو بعد جڑی وحی آئے گی او دے تے بھی ایمان لے آئے لیکن بعد ہی کا ذکر آندا. یہ بھی میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام دی ختم نبوت دی دلیل جے کہ وحی آندی رہی لیکن میرے نبی تو بعد ہن وحی آ سکدی. وحی آئی ابراہیم علیہ السلام تے وحی آئی نوح علیہ السلام تے وحی آئی موسیٰ علیہ السلام تے وحی آئی سلیمان علیہ السلام تے وحی آئی حضرت داؤد علیہ السلام تے وحی آئی یوسف علیہ السلام تے وحی آئی یعقوب علیہ السلام تے وحی آئی زکریا علیہ السلام تے وحی آئی حضرت یحییٰ علیہ السلام تے وحی آئی حضرت موسیٰ علیہ السلام تے وحی آئی حضرت عیسیٰ علیہ السلام تے وحی آئی. رب العالمین فرماندے نے میرے محبوب پیغمبر تیرے تو پہلا جتنیاں وحیاں آئیاں اونا تے ایمان لے آئے اور جیڑی وحی تیرے اتے نازل ہوئی او دے تے بھی ایمان لے آئے. میرے دوست اور بزرگوں میرے محبوب پیغمبر تو بعد ہن نبوت دا سلسلہ ختم تے وحی آن دا سلسلہ بھی ختم. اے بھی آیت مبارکہ میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام دی ختم نبوت دی دلیل جے. پنجویں نمبر جو ہوتے رب العالمین نے قرآن مقدس دی اندر سورہ صف دے اندر فرمایا حضرت عیسیٰ علیہ السلام دا ذکر کر دیا فرمایا وَإِذْ قَالَ عِيسَى ابْنُ مَرْيَمَ يَا بَنِي إِسْرَائِيلَ إِنِّي رَسُولُ اللَّهِ إِلَيْكُمْ مُصَدِّقًا لِمَا بَيْنَ يَدَيَّ مِنَ التَّوْرَاةِ وَمُبَشِّرًا برسول یاتی من بعد اسمہ احمد. حضرت عیسیٰ علیہ السلام دے منن والے بنی اسرائیل دے لوگ حضرت عیسیٰ علیہ السلام تقریر کر رہے نے خطاب کر رہے نے انہاں نو خطاب کرن دے دوران حضرت سیدنا عیسیٰ علیہ السلام نے جڑی تقریر کی تھی رب نے آیتہ بنا کے قرآن چ نازل کر دیتی. رب نے قرآن چ نازل کر دیتی وہی تقریر حضرت عیسیٰ علیہ السلام دی جڑی عیسیٰ علیہ السلام اپنے ہواری اپنے بنی اسرائیل اپنی قوم دے لوگاں نو خطاب کر دیا ہے کہہ رہے سن. رب العالمین فرماندے نے وَإِذْ قَالَ اور جدوں آکھیا عیسیٰ ابن مریم عیسیٰ ابن مریم علیہ السلام نے یا بنی اسرائیل اے بنی اسرائیل دی لوگو اے بنی اسرائیل دی قوم انی رسول اللہ الیکم میں تواڈی طرف اللہ دا رسول بن کے آیا ماں
اللہ دا پیغام رسان بن کے آیا واں، اللہ دے احکام پہنچان والا بن کے آیا واں، میں پیغمبر بن کے آیا واں، میں تواڈی طرف اللہ دا رسول بن کے آیا واں۔ میرے دوستو پھر فرمایا مصدق لما بین یدی من التورات، میرے تو پہلا نازل ہون والی تورات دی میں تصدیق کرنا وا کہ تورات اللہ دی کتاب ہے۔ تورات بولو اللہ دی کتاب ہے، اس گل دی میں تصدیق کرنا وا۔ حضرت عیسیٰ علیہ السلام نے نال نال فرمایا مبشرا و مبشرا برسول یاتی من بعد اسمہ احمد۔ او مینو منن والیو، او بنی اسرائیل دے لوگو، میں خوشخبری سنانا وا تانوں ایک گل دی، میرے تو بعد ایک اللہ دا رسول آئے گا، او دا نام اسم گرامی احمد ہوئے گا صلی اللہ علیہ وسلم۔ میرے تو بعد جڑا اللہ دا رسول ہوئے گا او دا نام احمد ہوئے گا، او دا کلمہ پڑھ کے او دے منن والے بن جایا جے، او دے کلمہ پڑھ کے او دے غلام بن جایا جے۔ حضرت عیسیٰ علیہ السلام نے میرے محبوب پیغمبر علیہ السلام دی صرف بشارت دی تھی، اگر میرے نبی تو علاوہ کوئی اور نبی بھی آنا ہوندا حضرت عیسیٰ علیہ السلام جمع دا سیگا استعمال کر دے، میرے تو بعد اور بھی نبی آن گے، اونا نبیاں نو من لیا جے، لیکن حضرت عیسیٰ علیہ السلام نے اکیلے میرے محبوب پیغمبر دا ذکر کیتا۔ میرے تو بعد اللہ دا پیغمبر آئے گا، میں تو انہوں نام بھی دس دینا وا، میرے محبوب پیغمبر علیہ السلام تو 550 سال پہلا حضرت عیسیٰ علیہ السلام اپنے حواریاں نو میرے محبوب پیغمبر دی بشارت دے رہے جے۔ ایوے میرے محبوب پیغمبر علیہ السلام دی ختم نبوت اے بھی بہت بڑی دلیل ہے، اور اسی طرح حدیث مبارکہ دی اندر آندہ ہے امام الانبیاء سرور کائنات محمد صلی اللہ علیہ وسلم سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے، امام الانبیاء علیہ السلام نے فرمایا حدیث مبارکہ، یہ حدیث مبارکہ بخاری دے اندر بھی ہے، مسلم دے اندر بھی موجود ہے۔ امام الانبیاء علیہ السلام نے فرمایا ان مثلی و مثل الانبیاء من قبلی، امام الانبیاء علیہ السلام نے فرمایا میری مثال اور میرے تو پہلا آن والے رسولاں دی مثال، آپ صلی اللہ علیہ وسلم نے مثال دے کے گل سمجھائی، مثال دے نال گل جڑی ہے نا جلدی سمجھ آ جاندی۔ امام الانبیاء علیہ السلام نے بڑی عجیب مثال دیتی۔ امام الانبیاء علیہ السلام نے فرمایا کمثل رجل بنا بیتا، ایک بندہ محل تعمیر کردہ ہے، مکان بناندہ ہے، محل تعمیر کردہ ہے، ایک بہت بڑا محل بناندہ ہے، فرمایا فاحسنہ واجملہ، بڑا ہی خوبصورت بناندہ ہے، مکان بڑا خوبصورت بناندہ ہے، ہر طرفوں مکمل ہو جاندہ ہے۔ امام الانبیاء علیہ السلام فرماندے نے ایک دیوار دی اندر ایک اٹ دی جگہ خالی چھڑ دیتی اس نے، لوگ آندے نے کمرے دے ارد گرد محل دے ارد گرد چکر لگاندے نے، ایک سوراخ ویندے نے تے حیران ہوندے نے، تعجب کردے نے اے ایک چھڑ کیوں دیتی اٹ، اے ایک اٹ کیوں چھوڑ دیتی۔ امام الانبیاء سرور کائنات صلی اللہ علیہ وسلم فرماندے نے کہ جدوں لوگ اودے چکر لگاندے نے پریشان ہوندے نے کہ ایک اٹ کیوں چھڑ دیتی، امام الانبیاء علیہ السلام نے فرمایا اسی طرح رب العالمین نے نبوت دا محل تیار کیتا، نبوت دا محل تیار کیتا، نبوت دیاں اونا اٹاں نو لگایا جڑیاں حضرت آدم علیہ السلام تو لے کے عیسیٰ علیہ السلام تک اٹاں لگ دیاں گئیاں نبوت دے محل نو، اور امام الانبیاء علیہ السلام نے فرمایا ایک اٹ جڑی جگہ خالی سی صرف ایک اٹ دی، امام الانبیاء علیہ السلام نے فرمایا آقا فرماندے نے وَأَنَا خَاتَمَ النَّبِيِّينَ، آخری اٹ او میں سی، میں نبیاں دا او دروازہ نبوت والا بند کر دیتا، ختم کر دیتا۔
آپ نے مثال دیتی. امام الانبیاء علیہ الصلوۃ والسلام نے فرمایا او آخری اٹ میں سی. تو میرے دوست اور بزرگوں یہ بھی میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام دی ختم نبوت دی دلیل ہے. امام الانبیاء سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے مسلم دے اندر حدیث موجود ہے. امام الانبیاء علیہ الصلوۃ والسلام نے فرمایا رب العالمین نے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے مینوں 6 گلاں دوسرے انبیاء تو ود عطا کیتیاں. 6 گلاں آقا فرماندے نے فضلت علی الانبیاء 6 گلاں دے اندر بستن 6 گلاں دے اندر اللہ نے مینوں دوسرے انبیاء تے مقام عطا کیتا شان عطا کیتی. اے تا آقا علیہ السلام اپنی زبان مبارک دے نال فرما رہے نے. پہلی گل آپ علیہ السلام نے فرمایا اوتیت جوامع الکلم اللہ رب العزت نے مینوں جامع کلام عطا کیتے. دوسری گل فرمایا نصرت بالرعب اللہ نے مینوں رعب والا بنایا. تیسری گل فرمایا واحلت لی المغانم اللہ نے میری امت دے واسطے مال غنیمت نو حلال قرار دیتا. اس تو پہلا کسی بھی قوم دے اندر اللہ نے کسی بھی امت دے اندر مال غنیمت وہ مال ہوندا ہے جدو کافران دے نال جنگ ہوندی ہے نا تے جیڑا مال ہاتھ آندا ہے اس نو کہندے نے مال غنیمت. اس تو پہلا جتنا بھی مال غنیمت اکٹھا ہوندا انہوں کٹھیاں کر کے رکھ دیتا جاندہ آسمان تو آگ آندی انہوں کھا جاندی. امام الانبیاء علیہ الصلوۃ والسلام نے فرمایا واحد مینوں میرے واسطے تے میری امت دے واسطے اللہ نے اوہلت آپ علیہ السلام نے فرمایا لی المغانم مال غنیمت نو میرے واسطے اور میری امت دے واسطے حلال قرار دیتا. اور آقا علیہ السلام نے فرمایا وَجُعِلَتْ لِيَ الْأَرْضُ طَهُورًا وَمَسْجِدًا اللہ نے میرے واسطے زمین نو مسجد سجدہ گاہ تے طہارت دا ذریعہ بنایا ایک خاص میرے واسطے. اور امام الانبیاء علیہ الصلوۃ والسلام نے فرمایا وَأُرْسِلْتُ إِلَى الْخَلْقِ الْكَافَّةِ پوری مخلوق دے واسطے اللہ نے مینوں رسول بنا کے بھیجیا. پہلا نبی قبیلے کریا بستی تک محدود اور آقا علیہ السلام نے فرمایا آقا فرماندے نے وَأُرْسِلْتُ إِلَى الْخَلْقِ كَافَّةً اللہ نے مینوں ساری کائنات دے واسطے ساری مخلوق دے واسطے انساناں واسطے فرشتیاں واسطے جنات واسطے نباتات واسطے جتنے بھی جاندار نے مخلوق وچ سارا کچھ آ گیا. ہاں اللہ دی مخلوق وچ پرندے آ گئے درندے آ گئے ہاں حجرات آ گئے شجرات آ گئے انسان آ گئے جنات مخلوق وچ سب کچھ آ گئے نا. امام الانبیاء علیہ الصلوۃ والسلام نے جمع دا سیگا فرمایا وَأُرْسِلْتُ إِلَى الْخَلْقِ كَافَّةً ساری مخلوق دے واسطے اللہ رب العزت نے مینوں رسول بنا کے بھیجیا. اور امام الانبیاء علیہ الصلوۃ والسلام نے آخری گل فرمائی وَخُتِمَ بِيَ النَّبِيُّونَ اور آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا رب العالمین نے سلسلہ انبیاء نو میرے اتے ختم فرمایا. ان میرے تو بعد کوئی نبی آ سکتا نہیں. تو میرے دوستوں اور بزرگوں امام الانبیاء علیہ الصلوۃ والسلام نے فرمایا سَيَكُونُ فِي أُمَّتِي 30 كَذَّابُونَ میرے تو بعد 3 ایسے آن گے جڑے نبوت دا دعویٰ کرن گے ہون گے جھوٹے کلہم یزعم انہ نبی او سارے دے سارے اس گل دا دعویٰ کرن گے کہ اسی اللہ دے نبیاں. امام الانبیاء علیہ السلام نے فرمایا وانا خاتم النبیین میں نبیاں دوتے مور ہاں لا نبی عبادی او میری امت دے لوگو میرے تو بعد نبوت دا دروازہ بند ہن میرے تو بعد نبی کوئی آ سکدا لا نبی عبادی میرے تو بعد ہن کوئی نبی نہیں آ سکتا میں نبیاں دوتے مورا. میرے دوست اور بزرگوں امام الانبیاء علیہ الصلوۃ والسلام دی حدیث مبارکہ میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام دی ختم نبوت دوتے دلیل جے. امام الانبیاء علیہ الصلوۃ والسلام سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے کہندے نے کہ امام الانبیاء علیہ الصلوۃ والسلام نے فرمایا کانت بنو اسرائیل تسوسہم الانبیاء
کلما ہلک نبی خلفہ نبی۔ امام الانبیاء سرور کائنات صلی اللہ علیہ وسلم نے فرمایا بنی اسرائیل دے انبیاء تے رسول سیاست بھی کر دے سن۔ انبیاء بھی کی کر دے سن؟ امام الانبیاء علیہ السلام نے فرمایا تسوسہم، سیاست کر دے سن۔ تو میرے دوست اور بزرگاں اج کیا جانا مولوی نو سیاست دے نال کی جی؟ سیاست وچ ساڈے حکمران تو ایویں دے ماشاءاللہ اسلامی ملک دے ہونے چاہیے نے نا کہ جڑے کم از کم دین نو تو سمجھدے ہون، جنہ دی وضع قطع جڑی وہ بھی تو اسلام مسلمانوں والی ہووے، جدے بول دے ہوئے تو پتہ لگے مسلمان ہی بول رہا ہے، جنہ دی ظاہر اور باطن مسلمانیت والا ہووے۔ تو میرے دوست اور بزرگوں امام الانبیاء علیہ السلام نے فرمایا بنی اسرائیل دے انبیاء سیاست بھی کر دے سن، اور امام الانبیاء سرور کائنات صلی اللہ علیہ وسلم نے فرمایا انتظامات خود کر دے سن۔ حضرت سلیمان علیہ السلام بادشاہ بن کے رہے، حضرت یوسف علیہ السلام رہے، حضرت داؤد علیہ السلام، کتنے انبیاء علیہ السلام ایسے نے جڑے وقت حکمران رہے۔ تو میرے دوست اور بزرگوں جتنا بھی جڑا بھی بندہ کم از کم سیاسی اسلامی نہ کیے ملک دا اسلامی جمہوریہ پاکستان، تاکہ کسی کافر دے نہ ٹکرا ہو جائے، پتہ لگے کہ واقعی یہ پتہ سارا اسلام کی چیز ہے، اسلام دے بارے پتہ ہونا چاہیے کہ نہیں ساڈے حکمرانوں تو جنہوں نے ماشاءاللہ سورہ اخلاص نہیں آندی، کوئی وزیر خارجہ تے وزیر داخلہ تے فلانا، لیکن ہمیشہ جڑا کچھ ہو رہا ہے تواڈے سامنے، کوئی ٹکی چھپی گل کوئی نہیں۔ گزشتہ دنوں دے اندر سندھ اسمبلی دے وچوں ایم پی اے ایم این اے اکٹھے کوئی اجلاس نکلے نہ باہر، ایک انٹرویو لینے والا انہیں گھیر لیا، وہ کسی نے پوچھے سورۃ اخلاص سنا، کوئی نہیں آندی، کسی نے پوچھے دعائے قنوت سنا، کوئی نہیں آندی، کسی نے کہندا دوسرا کلمہ سنا، کوئی نہیں آندا، کسی نے کہندا چل تحیات سنا دے، کوئی نہیں آندا۔ یعنی کہ حال ساڈا اے وے ماشاءاللہ جڑے اسمبلیاں وچ اسی ساڈے ووٹاں نال ہی گئے نے نا، انہاں دا اے حال ہے، صرف انہاں دا اے حال نہیں ساڈا بھی یہی حال ہے۔ دعائے قنوت اسی کہیے بس جی یاد کر لواں گے، نماز دے مسائل پتہ کوئی نہیں، دعا کرو پروردگار کم از کم یار میں اکثر یہ گل کہنا وا تسی کوشش کرو کسی سائی نو مسلمان کر لو، اللہ کرے بندہ نبی علیہ السلام نے حضرت علی نو کیا نا، اے علی تیری وجہ دے نال کوئی ایک بندہ بھی دین اسلام تے آ گیا اور ہدایت یافتہ ہو گیا، تیرے واسطے فرمایا وہی کافی ہے۔ تھوڑا جا توجہ دلانا وا اپنے گریبان دے اندر جھانکیا جی، اسی اگر مسلمان کسی بندے نو کر لینے ہیں، سائی نو مسلمان تک کر لیا، ہوں انہوں اسی وہ کہندا انہوں نماز پڑھنی کی کرنا، تسی کہندے ہو وضو کرنا، وہ پوچھدا وضو چ فرض کہڑی چیزاں نے، تسی کہو کہ مولوی نو پوچھ کے دسنے، تسی کہندے ہو یار غسل کرنا، وہ کہے غسل چ فرض کہڑے نے، تسی کہو پوچھ کے دساں گے، تسی کہندے ہو یار مسلمان ہے کلمہ پڑھ لیا نا، پڑھ لیا، ہن کلمہ پڑھن تو بعد نماز پڑھنی، وہ کہندا یار نماز پڑھنی کیویں، نماز فرض کنے نے، اپنے گریبان چ ذرا جھانک کے ویکھو، اگر پوچھ لیندا ہو نماز دے فرض کنے نے پتہ سانو، اور نماز دے اندر واجبات کتنے نے پتہ سانو، نماز دے اندر سجدہ صاحب کدوں کرنا پتہ سانو، تے نہ ماشاءاللہ اسی سیکھن واسطے تیار، اگر وہ پوچھ لیندا ہے جنوں تسی کوشش کر کے مسلمان کیتا تے او کی تاثر لے کے کہ یار اے مسلمان ہے، جنوں نماز قبر وچ حشر وچ سب تو پہلا سوال کادا ہونا ہے، بولو نماز دا جنوں نماز ہی نہیں پتہ۔ تو بہرحال میرے دوست اور بزرگوں امام الانبیاء علیہ السلام نے فرمایا کانت بنو اسرائیل تسوسہم الانبیاء، بنی اسرائیل دے انبیاء بھی سیاست کر دے، آج ورگی نہیں، اور فرمایا کلما ہلک نبی خلفہ نبی، جدو ایک نبی وفات پا جاندہ اس نبی تو بعد دوسرا نبی آ جاندہ، ایک نبی رب دا پیغام رسان، اللہ دا احکام، اللہ دا منشور دے دستور لوگاں تک پہنچان والا دنیا تو چلا جاندہ، امام الانبیاء علیہ السلام نے فرمایا خلفہ نبی، تو او دی جگہ تے اور نبی آ جاندہ، اور آپ علیہ السلام نے فرمایا وَإِنَّهُ لَا نَبِيَّ بَعْدِي،
ہن میرے تو بعد نبی کوئی نہیں آنا، میرے تو بعد نبوت دا دروازہ بند۔ فرمایا لا نبی بعدی وسیکون خلفاء فیکثرون، میرے تو بعد خلفاء ہون گے جڑے کثیر تعداد دے اندر، میرے تو بعد نبوت دا دروازہ بند، لیکن خلفاء ہون گے جڑے لوگاں تک دین دا پیغام پہنچان گے۔ میرے دوست اور بزرگوں، اے بھی امام الانبیاء علیہ السلام دی ختم نبوت دی بہت بڑی دلیل جے۔ امام الانبیاء علیہ السلام نے فرمایا وَأَنَا الْعَاقِبُ الَّذِي لَيْسَ بَعْدَهُ نَبِيٌّ، میں عاقب ہاں، میں کیا عاقب ہاں، میرے تو بعد ہون کوئی نبی آ سکدا۔ یہ بھی میرے نبی علیہ السلام دی ختم نبوت دی دلیل۔ امام الانبیاء علیہ السلام نے حضرت انس بن مالک فرماندے نے آقا علیہ السلام نے فرمایا ان الرسالۃ والنبوۃ قد انتقاقت۔ امام الانبیاء علیہ السلام نے فرمایا ان الرسالۃ والنبوۃ، بے شک رسالت نبوت دا سلسلہ ہن منقطع ہو گیا، ختم ہو گیا۔ فلا رسول بعدی ولا نبی، میرے تو بعد ہن کوئی رسول بھی نہیں آ سکدا تے نبی بھی۔ سانو اپنے دل و دماغ دے اندر گل بٹھا لینی چاہیے کہ میرے محبوب پیغمبر تو بعد قیامت آ سکتی ہے، لیکن نواں نبی نہیں آ سکتا، نواں رسول نہیں آ سکتا۔ تو میرے دوستوں اور بزرگوں، موٹی جی دلیل میرے محبوب پیغمبر دا کلمہ، میرے محبوب پیغمبر دی ختم نبوت دی دلیل جے۔ میرے نبی دا کلمہ بھی، میرے نبی دا کلمہ سارے مل کے پڑھ لو نا، لا الہ الا اللہ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ حضرت آدم علیہ السلام تو لے کے میرے نبی تک ہر وقت دے نبی دے کلمے دے دو جز، کتنے جز دے پہلے کلمے دے پہلے جز دے اندر اللہ دی الوہیت دا ذکر جے، کلمے دے دوسرے جز دے اندر وقت دے نبی دی نبوت دا ذکر ہے، کلمے دے پہلے جز دے اندر اس خالق دی خالقیت دا ذکر جے، کلمے دے دوسرے جز دے اندر وقت دے رسول دی رسالت دا ذکر جے۔ جس طرح حضرت آدم علیہ السلام دا زمانہ آیا، لا الہ الا اللہ، آدم صفی اللہ نو علیہ السلام دا زمانہ آیا، لا الہ الا اللہ نو نجی اللہ یوسف علیہ السلام دا زمانہ آیا، لا الہ الا اللہ یوسف صدیق اللہ۔ تو میرے دوستوں اور بزرگوں، موسیٰ علیہ السلام دا زمانہ آیا، لا الہ الا اللہ موسیٰ کلیم اللہ۔ حضرت عیسیٰ علیہ السلام دا زمانہ آیا، لا الہ الا اللہ عیسیٰ روح اللہ۔ میرے دوستو، جتنے بھی انبیاء آئے، میرے محبوب پیغمبر دا زمانہ آیا، لا الہ الا اللہ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ ذرا غور کر دے جاؤ نا، علماء نے بڑا عجیب نکتہ اٹھایا ہے، کہنے لگے کدی غور کرو، حضرت آدم علیہ السلام تو لے کے حضرت عیسیٰ علیہ السلام تک جتنے بھی اللہ دے رسول تے نبی آئے، ہر نبی دے کلمے دے اندر توانوں نکتے نظر آنگے۔ آدم صفی اللہ دی اندر نکتے، اے نکتے گل دس دینے، جس نبی دے کلمے چ نکتے آ گئے، اے نکتے اے گل دس دینے اے آخری نبی نہیں ہور آن والا ہے۔ آدم صفی اللہ دے نکتے دس دینے، آدم آخری نبی نہیں ہور آن والا ہے۔ شیش نبی اللہ، شیش دے نکتے دس دینے، شیش آخری نبی نہیں ہور آن والا ہے۔ حضرت نو نجی اللہ، نو علیہ السلام دے نکتے دس دینے کلمے دے، نو علیہ السلام آخری نبی نہیں ہور آن والا ہے۔ ابراہیم خلیل اللہ دے نکتے دس دے جے، ابراہیم آخری نبی نہیں ہور نبی آن والا ہے۔ اسماعیل ذبیح اللہ دے نکتے دس دے جے، اسماعیل آخری نبی نہیں ہور نبی آن والا ہے۔ یوسف صدیق اللہ دے نکتے دس دے جے، یوسف آخری نبی نہیں ہور نبی آن والا ہے۔ موسیٰ کلیم اللہ دے نکتے دس دے جے، موسیٰ آخری نبی نہیں ہور نبی آن والا ہے۔ عیسیٰ روح اللہ دے نکتے
نقطے دس دینے عیسیٰ آخری نبی نہیں ہور نبی آن والا ہے جدوں تک نقطے آندے رہے نبی آندے رہے تو میرے دوست اور بزرگا میرا نبی تیرا نبی نبیہ دا نبی پوری کائنات دا نبی پوری مخلوق دے نبی محمد عربی صلی اللہ علیہ وسلم دا کلمہ آیا لا الہ الا اللہ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم میرے دوست اور بزرگا اس پورے کلمے دے اندر نقطے نظر نہیں آندے معلوم ہویا جدوں تک نقطے آندے رہے نبی آندے رہے ہن نقطے ختم میرے نبی تو بعد نبوت ختم یہ بھی بہت بڑی دلیل ہے تو میرے دوست اور بزرگوں ہن ساڈی ذمہ داری کی ہے ساڈی ذمہ داری ہے ویکھو کوئی بھی بندہ کسی قسم دا جدو کاروبار کردا ہے نا تے کاروبار دے اندر اس نو پرافٹ ملدی کاروبار دے اندر کی ملدی انہوں پرافٹ ملدی اور اے جڑے مرزئی نے یاد رکھو اے کاروبار دکانداری ساری ساڈے نال کردے نے جڑا او دے وچوں منافع ملدا ہے او اس ختم نبوت اس مسئلے دے واسطے لٹریچر لوگاں نو گمراہ کرنے واسطے لوگاں نو دین تو دور کرنے واسطے میرے دوستو پیسہ لگاندے نے ہن ساڈی ذمہ داری اے وے کہ اسی مرزائیاں دی اشیاء جڑی انہاں دی کھان پین والیاں چیزاں نے انہاں دا بائیکاٹ کری انہاں دا بولو انہاں دا صرف زبانی کلامی نہیں شیزان دی مصنوعات بے شمار ایسی مصنوعات نے انشاءاللہ آئندہ جمعے دوتے اس میں آگاہ کرانگا گا بلکہ لٹریچر بھی دواں گا ہر بندہ کوشش کرے یاد رکھو جدو تسی اینا مرزائیاں دے نال اگر کاروبار کرو گے اینا دی چیزاں خریدو گے ایک تا لا علمی ایک پتہ ہون دے باوجود پھر بندہ اینا دی چیزاں خرید دے تے کل نبی کریم صلی اللہ علیہ وسلم نو میدان محشر دے اندر کی چہرہ دکھاؤ گے امام الانبیاء علیہ السلام نے اگر پوچھ لیا کہ ساری زندگی میرے ختم نبوت دے منکران دی ہاں میرے ختم نبوت دے انکار کرنے والوں دی چیزاں فروخت خرید دے رہے فروخت کر دے رہے انہوں نے پرافٹ دین دے رہے تے کل پھر اپنے محبوب پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نو کی جواب دیوان گے میرے دوست اور بزرگا جس طرح اللہ دی ذات صفات عبادات دا وحدہ لا شریک ہون دا سانو عقیدہ بنانا چاہیے اس تو بغیر گزارا نہیں اسی طرح امام الانبیاء علیہ السلام نو آخری رسول مننا پوے گا جی میں فرشتیاں تے ایمان لیانا ضروری اسی طرح اس عقیدہ ختم نبوت تے ایمان لیانا ضروری جس طرح کتاباں آسمانی کتاباں صحیفہ تے ایمان لیانا ضروری اسی طرح امام الانبیاء دی ختم نبوت تے ایمان لیانا ضروری جس طرح میرے دوست اور بزرگوں قیامت دے دن دوتے ایمان لیانا ضروری ہے اس طرح میرے محبوب پیغمبر دی ختم نبوت ایمان لیانا ضروری اگر بندہ رب نو بھی ماندا ہے کتاباں نو بھی ماندا ہے رسولاں نو بھی ماندا ہے قیامت نو بھی ماندا ہے مرن تو بعد اٹھن نو بھی ماندا ہے اچھی تے بری تقدیر سارے تے ایمان لیاندا ہے لیکن میرے محبوب پیغمبر دی ختم نبوت نو نہیں ماندا میرے محبوب پیغمبر نو آخری نبی نہیں ماندا او پکا کافر بولو پکا وہ دے کافر ہون وچ کوئی شک نہیں اللہ دے اگے دعائے پروردگار عالم انہاں بےمان مرزائیاں دی مصنوعات تو ساڈی اللہ رب العزت حفاظت فرمائے اقول قولی ھذا واستغفر اللہ لی ولکم ولسائر المسلمین